اگلا جملہ حدیث کا سن، دوسری حدیث، طوبی لمن جعلہ اللہ مغلاقا للشر ومفتاحا للخیر. نبی پاک فرمایا جیڑا کامل بندہ شرارتاں دا جندرا ہووے اور نیکیاں دی چابی ہووے، او میں محمد پہ آنا جنتی. یہ دی وجہ نال برائیاں روک ونجن تے نیکیاں عام ہو ونجن. حضور فرمائیں توبہ اس واسطے میں محمد جنت دیاں خوشخبریاں عطا فرماؤں. اللہ تھوڑی ساڈی فقیر سب دی حفاظت فرمائے. تے میں مرشد دے کولو آمین اکھوا لینا. ختم نبوت دے جڑے منکر ہیں، چاہے جج یا غیر جج، اسمبلی ہے یا غیر اسمبلی ہے، ختم نبوت دے منکر اللہ کرے کتے دی موت مرے سارے کو. تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت. لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 لبیک. او بھاؤ الحمدللہ اللہ تواڈی ساڈی مرشد صاحب دی صحت عمر برکت عطا کرے. عالماں پیراں نال ویر رکھیں تے مردیاں تیری زبان تے کلمہ چڑھے، قسم خدا دی نہیں ہو سکتا. پڑھا چاہ حدیث، یخرجون من الدنیا بغیر ایمان. نبی پاک فرمایا جیڑا عالم با عمل دا گستاخ ہے، بے ایمان ہو کے مر سکتا ہے جتنے تائی عالم راضی نہ اسی کلمہ او دی زبان تے چڑھنے. سبحان اللہ.